جی السلام علیکم، ودھائیاں ہون سارے پنجابی ویراں نوں۔ لہندے پنجاب دے پنجابی ویر پنجاب توں چل کے آئے صوبہ خیبر پختونخوا پاکستان دا، ایہدے وچ سوات دی سیر کرن۔ تے اج دا ساڈا وزٹ سی مالم جبہ۔ مالم جبہ سوات دا، مالاکنڈ دا اک بڑا خوبصورت پرفضا مقام آ، جداں تسی ویڈیو چ دیکھو گے۔ تے پنجابی ویر صبح صبح پہنچے مالم جبہ۔ تے مالم جبہ بڑا پیارا پی سی ہوٹل بنیا ہویا اے، پرل کانٹینینٹل ہوٹل۔ تسی دیکھنے آ جی، اچے اچے تے لمبے لمبے درخت کھڑے آ، چیڑ دے، کیل دے تے پڑتل دے۔ تے ہن اسی تہانوں وزٹ کراواں گے پرل کانٹینینٹل ہوٹل دا، باہروں وی تے اندروں وی۔ اس توں بعد اسی تہانوں لے کے جاواں گے چیئر لفٹ دی سیر واسطے، اوہ وی تہانوں اسی وزٹ کراواں گے۔ ایس ٹائم اسی کھڑے آں جی پرل کانٹینینٹل ہوٹل دے باہر دی طرف، تے پنجابی ویر اپنیاں تصویراں شویراں چھک رہے آ۔ تے میں تہاڈے واسطے ایہہ ویڈیو بنا رہیا سی۔ آہ دیکھو جی، کڈا سوہنا ایہہ پاکستان ملک آ۔ اس علاقے نوں جی سوئٹزرلینڈ آف پاکستان کہیا جاندا، تے بالکل صحیح معنے سوئٹزرلینڈ آف پاکستان آ۔ تے پی سی ہوٹل نے ایہدی خوبصورتی نوں مزید چار چند لا تے۔ آہ تسی دیکھو جی، لوک ایتھے آئے ہوئے آ، جیہڑے ٹورسٹ آ، مختلف قسم دے ٹورسٹ ایتھے آئے ہوئے آ جی۔ ایتھے جی 35,000 روپیہ روم رینٹ آ ون نائٹ دا، تے باقی چیزاں علیحدہ، اوہ تہانوں اگے جا کے پتہ لگ جانی اے۔ آہ سامنے نظارے آ چیئر لفٹ دے، اور ایتھے اک زپ وی اے جی، زپ لائن، جیہدے تے بڑے دلیر جوان منڈے تے جوان کڑیاں زپ دے ذریعے پی سی ہوٹل دے آ کے اتردے آ۔ اوہ نظارہ خیر میں کیپچر نہیں کر پایا۔ تے ایس ٹائم اسی پی سی ہوٹل دے اپر کھڑے آں جی، ٹاپ تے۔ نیچے تہانوں نظر آ رہے آ، ہٹس بنے آ، لوکاں دیاں گڈیاں کھڑیاں وا۔ تسی پاکستان دا پرچم وی دیکھیا ایتھے۔ تے بڑا پیارا تے ودھیا تے سوہنا موسم ایتھے اے جی مالم جبہ۔ مالم جبہ جی، ایتھے سکی ریزورٹ وی اے۔ سردیاں نوں ایتھے سارے پہاڑاں تے برف دی سفید چادر ہوندی اے اور بڑا پیارا تے ودھیا نظارہ سردیاں نوں۔ آہ تہانوں میں مختلف جگہ توں پی سی ہوٹل دا باہرلا بنّا تہانوں دکھا رہیا آں تے امید کراں گا کہ تہانوں ایہہ پی سی ہوٹل پسند آئے گا۔ تے جدوں وی تسی آؤ ایتھے، جداں پنجابی ویر آئے لہندے پنجاب توں، جدوں وی تسی کدی آؤ ایتھے، تہاڈا ایتھوں گزرن ہووے تے تسی ضرور سوات آؤ۔ سوات نوں سوئٹزرلینڈ آف پاکستان کہیا جاندا۔ تے اسی کل کالام گئے سی جی۔ پہلے دن اسی، جداں تہانوں دسیا، ساڈے لہندے پنجاب چینل تے، سیدو بابا دی درگاہ تے گئے سی۔ تے اج اسی پی سی ہوٹل آئے آں، مالم جبہ آئے آں۔ تسی دیکھنے نظارے سوہنے سوہنے رب دے بنائے ہوئے۔ تے پنجابی ویر، ہن تہانوں اسی اندر لے کے جاواں گے، تہانوں کھانا وی کھلاواں گے۔ لو جی، چلدے آں اندر۔ آہ جی پنجابی ویر بیٹھے کھانے کھا رہے آ جی۔ چوہدری ممتاز صاحب آ تے نال اعجاز منن صاحب، عمر منن صاحب، عثمان منن صاحب، میاں خالد صاحب تے شاہد بلوچ صاحب۔ ایہہ پی سی ہوٹل چ ہائی ٹی دے نال مزے لے رہے آ، سواد لے رہے آ۔ مختلف قسم دے کھانے شانے پئے آ، گول گپے شپے، کوئی ہور وی ڈشاں جی پئیاں ایتھے، ہائی ٹی یا سینڈوچ شینڈوچ پئے آ جی۔ تے نال نال تہانوں دکھا رہے آں جی، آہ پی سی ہوٹل تہانوں اندرلے بنوں اسی دکھا رہے آں۔ تہانوں فیر اسی پنجابی وی دکھا رہے آں، مزے لے رہے، سواد لے رہے کھانے توں۔ آہ باہرلا ویو جی، نظارہ باہرلا۔ آہ ایتھے ڈبروٹیاں شبروٹیاں پئیاں آ، ایہناں دے کھڑے آ کک شک جیہڑے ایہناں دے کک شک کھڑے آ جی۔ اوہ دیکھنے جی، آہ چیزاں پئیاں، ڈشاں پئیاں، تہانوں نظارے کرا رہے آں، دیکھیو نال نال۔ تے آہ لوک آئے آ جی، ایہہ وی پنجابی ویر آ۔ ایہہ بکھروں شاید آئے آ، ایہناں نوں پچھیا میں، تہانوں دسنا۔ پنجاب چوں آئے؟ پنجابی ویر۔ پہنچے ہوئے آں مالم جبہ۔ تہانوں نظارے نظر آ رہے باہر دے، تے پی سی ہوٹل دے باہر دے نظارے جی۔ پی سی ہوٹل دے باہر دے نظارے جی۔ چائے آ گئی نا، چائے۔ وہ بابا جی چلے گئے بجانے والے، وہ لینا تھا، ویڈیو بنانی تھی۔ نماز کے لیے گئے۔ تہانوں اسیں دکھا رہے آں جی اندروں پی سی ہوٹل۔ فیر پنجابی ویراں دے سامنے آ گئے جی۔ پنجابی ویر سواد لے رہے، مزے لے رہے۔ دیکھی جاؤ، نظارے لئی جاؤ تے نال نال پی سی ہوٹل دی سیر میرے نال کری جاؤ۔ جداں تہانوں دسیا کہ پنجابی ویر آئے ہوئے آ مالم جبہ۔ ہن تہانوں وی اسیں پی سی ہوٹل دی سیر کرواواں گے۔ السلام علیکم۔ یہ اسی جگہ کے میڈ ہیں، ہینڈ میڈ؟ کتنے کے دے رہے ہیں چادر ایک؟ سر، یہ تو چادر چادر۔ جی؟ چادر چادر کے فرق ہے۔ وہ کتنے کی لکھ، 4300؟ ہاں، یہ سارے کے لکھ کے ہیں۔ اچھا، اچھا۔ یہ لیڈیز؟ جی، یہ دو لیڈیز کے ہیں۔ شکریہ۔ شکریہ۔ آپ کے لیے قالین۔ اس کے لیے یہ آپ کا ٹیسٹ کافی اچھا ہے۔ میں بھائی رنگ وہ لیاؤ۔ دسو۔ دل تو کردا لیکن چاہ وی نال نال اک سپ لے لیو۔